بسم اللہ الرحمن الرحیم۔ ساڈے اچیچے پراؤنے تے پردھان استاداں، جماعتیاں سجنا تے بیلیاں نو میرے والوں السلام علیکم۔ اج میں تھوڑے سامنے اپنے سوہنے تے من موہنے نبی حضرت محمد مصطفیٰ احمد مجتبہ صلی اللہ علیہ وسلم دی پاک سیرت دے سر کڈویں عنوان تے چانن پانا چاہندا واں کہ خدا دے کمالاں دا ٹیلے محمد، خدا دے کمالاں دا ٹیلے محمد، خدا دی خدائی دا دلے محمد۔ ساڈے سوہنے نبی آخر الزمان تے خاتم النبیین دے اس دنیا وچ تشریف لیاون تو پہلا عرب دی رتل تے وسیب وچ جدے بھی نظراں اٹھدیاں سن، ہر پاسے ظلم، جہالت تے بے انصافی کھنڈی ہوئی سی، نالے کوڑ دا دپے تے قتل دیاں وارداتاں دیں تے راتی ہوندیاں سن۔ انج کہہ لو بھی عرب پورے دا پورا تباہی دے سرے تے کھلوتا سی، وڈے تے نکے دا کوئی نکھیڑا نہیں کردا سی، ماں پیو تے بہن برا دا رشتہ انج کہہ لو مڈوں ہی مک گیا ہے، لو چٹے ہو گئے سن، چواں پاسے جنگل دا راج ہے، مڑ چن چیتی انج ہویا کہ اس جگ دے بھاگ جاگ گئے، اس جگ دے رب نو اپنے بندیاں دے ماڑیاں تے بھیڑیاں حالاتاں تے ترس آ گیا، انسانیت دماغ وچ خزانواں دا ویلا مک گیا، بہاراں دا موسم آ گیا، زمانے تے رب دا یار آ گیا تے ساریاں تے چھا گیا۔ سارا جگ نور نور ہو گیا ہے، سارا جگ نور نور ہو گیا ہے، خدا دے نبی دا ظہور ہو گیا ہے۔ ساڈے سوہنے نبی آخر الزمان تے خاتم النبیین دے خدا دے کمالاں دا ٹلے محمد، خدا دے کمالاں دا ٹلے محمد، خدا دی خدائی دا دلے محمد۔ ساڈے اچے پراؤنیوں، ساڈے سوہنے نبی آخر الزمان تے خاتم النبیین دے اس دنیا وچ تشریف لیاون تو پہلا عرب دی رتل تے وسیب وچ جدے بھی نظراں اٹھدیاں سن، ہر پاسے ظلم، جہالت تے بے انصافی کھنڈی ہوئی سی۔ ساڑے اچے پراؤنیوں مڑ شاعر آندا ہے کہ سارا جگ نور نور ہو گیا ہے، سارا جگ نور نور ہو گیا ہے، خدا دے نبی دا ظہور ہو گیا ہے۔ اللہ سونے دے کرم دا بدل چوکھا وسیا قریشی تے ہاشمی پیڑھی وچ، اس نورانی تے جنتوں وسہنے مکھڑے والے دا ظہور ہو گیا، جن نے آ کے روندی انسانیت نو ہسن تے جیون دا ول سکھایا۔ انہاں دی تبلیغ تے سیرت دے پاروں پوری دنیا وچ اللہ دے دین دے ڈنکے وجن لگ پے تے ہر پاسے بی بی آمنہ دے پتر دے چرچے ہون لگ پے۔ نبیاں دے سردار نبی جی، نبیاں دے سردار نبی جی، قدرت دے شاہکار نبی جی، امت نو بخشاون لئی، امت نو بخشاون لئی او روندے زارو زار نبی جی۔ یوسف منیا ہے بہت سونا ہو سی، یوسف منیا ہے بہت سونا ہو سی، پر سونیا دے سردار نبی جی، پر سونیا دے سردار نبی جی۔ والسلام تیرا براک۔